ماں نہیں پتا تسی دان دوڑانے ہو ویسے میں گل کر چھوڑی ہے داندا نا بڑا رواج ہو گیا نے میں چکوال سیٹ تے میں نا تو راہ تے داندا نے اسٹیچو یہ بنائے نے داند آؤں کر کے آج کل جس جگہ وانا تو کوڑا ہوں لتا چاہ گیا ہوں کیتے ہیں کوڑے جاگ کو جاگا کوڑا چوک تے کھوتا چوک تے کتا چوک تے بلی چوک تے اے ککڑ چوک تے ای چوک اڑ رہا گئے نہیں اے چوکا نے نہ ہو گئے کھوتا چوک میں ایک جگہ گیا بیان کرنے تے میں انہوں نے آکھا جی کتھوں مڑنا آکھے کوڑا چوک کو لاوی ہو نا تے کوڑا چوک کو اندر وڑی ہو تے واقعہ گیا تے کوڑے ٹنگا چاہیے جس ملک کے کوڑے ٹنگا چاہیے اتنے حالات خراب نے کوڑے تے ٹنگا چاہیے تے مال حالات خراب ہے کھوتے کوڑے ہاں پہ چاہنے تے کی تے کے پہ کرنے اتنا وڈا ہاں بالکل وہ بھی ہے اتنا وڈا گناہ اتنا وڈا جرم جانوروں والی یقین کرو انہاں میں آہنا نہیں انہاں کدے توبہ نہ کیتی نہیں دان دوڑانے والے کتے لڑانے والے بٹیرے لڑانے والے تتر لڑانے والے انہاں توبہ نہ کیتی نہیں انہاں تو وڈا مجرم کوئی نہیں